السلام علیکم دوستو، میں تہاڈا بھرا امانت بھائی، تے اج توں جیہڑی کہانی تہانوں سناواں نے، انشاءاللہ بڑا چنگا سبق حاصل ہووے گا۔ اک پنڈ دا چودھری سی تے اوہدے تن پتر سی۔ سوچدا کہ میں چودھراہٹ کیہڑے بچے نوں دیواں، جیہڑے کسے نوں وی دتی تے دوسرے بچے اعتراض کرن گے۔ اوہنے اک شرط رکھ دتی، اک سوال رکھ دتا۔ اوہنے اپنے بچیاں نوں سدیا، سد کے آہندا کہ جاؤ، جا کے سب توں ماڑی چیز لے کے آؤ۔ جیہڑا ساریاں توں ماڑی چیز لے کے آوے گا، میں اوہنوں چودھراہٹ دے دیاں گا، اوہنوں سارا کاروبار دا اختیار دے دیاں گا۔ اوہ نوجوان گئے، کوئی اپنے حساب دے نال کوئی بری چیز لے کے آیا، کوئی کچھ لے کے آیا، کوئی کچھ بری چیز لے کے آیا۔ اک نوجوان کسے مردہ گھر چ گیا تے اوتھوں کسے بندے دی زبان لے آیا۔ جس طرح دوسریاں دی چیزاں ویکھیاں تے اوہ چودھری نے اوس نوجوان نوں پچھیا، "پتر، توں ایہہ انسانی زبان لے کے آ گیا ایں؟" تے اوہدا پتر جواب دیندا کہ ابو جان، ایہہ سب توں ماڑی چیز، سب توں بری چیز ایہہ زبان ہی اے، جیہڑی بندے نوں لڑا وی دیندی اے، بھرا بھرا نوں لڑا دیندی اے، بیلی دوست نوں لڑا دیندی اے، میاں بیوی نوں لڑا دیندی اے۔ اس زبان دی وجہ توں کئی تعلق خراب ہو جاندے نیں تے سب توں ماڑی چیز مینوں ایہو ہی لگی۔ اوس چودھری نے فیر دوسرا سوال رکھ دتا کہ جاؤ، ہن جا کے سب توں چنگی چیز لے کے آؤ۔ دوسرے بیٹے گئے، کوئی ددھ لے کے آیا، کوئی شہد لے کے آیا، تے اوہ نوجوان جیہڑا سی، اوہ فیر جیہڑا اے، اوہ زبان ہی لے آیا۔ تے اوہدا والد پچھدا کہ توں ماڑی چیز واسطے وی زبان لے کے آیا ہیں تے ہن توں فیر زبان لے کے آیا ہیں۔ اوہ آہندا کہ ابا جان، ایہہ زبان ہی اے جیہڑی بڑے بڑے چنگے کم کرا دیندی اے۔ ایہہ زبان ہی اے جیہڑی انسان نوں زمین توں چک کے عرش تک پہنچا دیندی۔ ایہہ زبان ہی اے جیہڑی ہر پاسے بندے دی واہ واہ کرا دیندی اے۔ اوس لڑکے دی ایہہ گل بڑی چنگی لگی۔ اوس نے اوس نوں چودھراہٹ دے دتی۔ زبان صحیح طریقے نال استعمال کریے تے ایہہ ساڈی اچھا بنا دیندی اے۔ ایہہ زبان ہی اے، اسی ایہنوں غلط استعمال کریے تے ایہہ سانوں برا بنا دیندی اے۔